علیکم۔ پنجابی کچن وچ سارے بھیناں بھراواں نوں خوش آمدید، جی آیاں نوں۔ ایہہ تہاڈے واسطے اج میں سردیاں دی نویں ریسپی لے کے آئی آں، آلو والے پراٹھے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو، ایہناں نوں میں آلوآں نوں لتا، 1 کلو آلو نیں، ایہناں نوں ابالیا، ابال کے ایہناں نوں میں میش کیتے، میش کر کے اچھی طرح کٹ کے، جس طرح وی کہہ سکدے او تسی۔ اوس توں بعد میں ایہدے چ کی کی ریسپی پانی اے، کی کی جانیاں چیزاں، اوہ میں تہانوں دکھانی آں۔ مصالحے، ایہہ لال مرچ جائے گی ادھی چمچی، ایہہ کٹی درہ مرچ جائے گی، دادر مرچ کہندے نیں جیہنوں، ایہہ جائے گی۔ اوس توں بعد اک سکا دھنیا ثابت، ایہہ جائے گا۔ سفید زیرے دی چمچی جائے گی، کالی تے سفید مرچ جائے گی ادھی چمچی، ایہہ نمک دی 1.5 چمچی جائے گی ایہدے وچ۔ ٹھیک ہو گیا۔ اوہ باقی تسی اپنے حسب ذائقہ جس طرح تہاڈا دل کرے تسی پا سکدے او اپنے ٹیسٹ دے مطابق۔ اور میں شروع کرن لگی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے معجزات مبارک دے کھانیاں دے صدقے، برکتاں دے، رحمتاں دے ساڈے تمام اتے مسلماں تے اللہ رحمت کرے۔ اور دیکھو، ایہہ ایہدے وچ جائے گا، بسم اللہ الرحمن الرحیم، چھوٹا جنا پیاز چوپ کیتا، ایہہ تھوڑا جیہا انار دانہ، ایہہ چھوٹی جنی، یعنی کہ 1 ٹی سپون لا لو ہری مرچ۔ ایہنوں چار پیس کر کے فیر ایہنوں بریک بریک کٹنا اے تاکہ روٹیاں پھٹن گیاں نہیں۔ ایہہ وی تہاڈے واسطے ٹپ اے۔ اور ایہہ ہرا دھنیا جائے گا انشاءاللہ تعالیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہو گیا۔ اوس توں بعد تسی، ایہہ مصالحے چلے گئے نیں۔ ایس توں بعد تسی ایہناں لینا آئل، ہتھ اچھی طرح صابن نال دھو لینے نیں، دھو کے ایہہ ساریاں انگلاں دے وچ اچھی طرح مل کے، سارے ہتھاں تے مل کے فیر تسی ایہہ بنانی اے، تاکہ تسی ہتھاں دے نال ای سارے کم کرنے نیں۔ کوئی گلوز پاندا اے، کوئی جس طرح وی دل کرے۔ اور ایہہ جیہڑی ٹپ اے، ایہہ وی اے کہ تہاڈے ہتھاں نوں، چاہے گرمی چ بناؤ، سردی چ بناؤ، ہتھاں والا جو وی مصالحہ بناؤ گے نا، اوہ تہاڈے ہتھاں دے اتے مرچاں نہیں لگن گیاں، جلن نہیں ہوئے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ہن میں ساری مکس کرن لگی آں مصالحے۔ ایہہ مکس کر کے فیر میں تہانوں اچھی طرح دسنی آں۔ مکس کر کے رکھو تے اوس توں بعد آٹا گنھو۔ آٹے دے وچ تسی نمک پا لو، اگر ضرورت ہے، تہاڈا دل کردا اے جس طرح وی، اوس طرح بنا لو۔ لائٹ جیہا نمک پاؤ گے تاں وی مزہ آئے گا، نہیں پاؤ گے، کوئی حسب ضرورت پا لوے، کوئی بلڈ پریشر وغیرہ دی وجہ توں کوئی کم کھاندا اے، تے تسی اپنے ٹیسٹ دے مطابق پانا اے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ بہت مزے دیاں بنن گیاں، کھاؤ گے مزہ آئے گا۔ اور بچے بہت خوش ہو کے کھاندے نیں۔ نال ایہدے نال دہی رائتہ رکھنا، جس طرح وی تہاڈا دل کرے۔ ٹھیک ہو گیا، ایہہ مکس کر کے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، بہت پیارا کلر آ گیا، ہرا وی، لال، پیاز دا قدرتی کلر نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی خوبصورت کلر نیں۔ ایہہ ہن میں بناواں گی، پٹھی بن گئی، تیار ہو گئی۔ ہن میں تہانوں روٹی بنا کے دکھانی آں۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ چھوٹا جنا پیڑا لینا اے، بالکل چھوٹے چھوٹے پیڑے مناسب، جنا اک روٹی دا ہوندا نا پیڑا، اوس حساب دے نال جی۔ ایہہ دیکھو، ایہہ کر کے ایہہ رکھنے نیں۔ بسم اللہ۔ جنی چھوٹا پیڑا ہوئے گا، اونی زیادہ اچھی روٹی بنے گی، مزیدار پراٹھے ہون گے ایہدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، میں پیڑے کیتے نیں، ایہہ میں ایہنوں ویل رہی آں ایس طرح، ایس طرح، ٹھیک اے۔ ایہہ کنڈیاں توں پھڑ کے ایس طرح، ایس طرح ویلاں گے تے بہت اچھی روٹی بریک کنڈے والی بنے گی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو، ایس طرح ای ایہنوں وی کرنا اے۔ ایہہ ویلو گے تے اچھی روٹی بندی اے، ورنہ جے انج ویلاں گے نہیں تے روٹی بہت موٹی بندی اے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ میں ویلی اے روٹی، تہانوں دکھائی اے۔ ایہہ ہن میں ایہدے چ پٹھی ایس طرح پانی اے۔ سائیڈاں جیہڑیاں ننگیاں رکھنیاں اے، کناریاں تے نہیں جاوے پٹھی۔ ٹھیک ہو گیا۔ جنی تہانوں دل کرے، زیادہ کھانی زیادہ پا کے بناؤ، تھوڑی کھانی تھوڑی، درمیانی رکھو گے تے ایہہ بہت اچھی بنے گی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو، انج رکھ کے ایہہ روٹی نوں ایس طرح دباواں گے سائیڈاں توں، ایہہ سارے کنڈے، ایہہ کنارے ایہدے بند ہو جان گے۔ ٹھیک اے، پٹھی باہر نہیں آئے گی، بہت اچھی بنے گی۔ ایہہ دیکھو جی، ایہہ فیر ایہنوں دوبارہ ویلاں گے۔ مزے مزے دی بنے گی انشاءاللہ تعالیٰ۔ کھاؤ گے، بناؤ گے، زیادہ زیادہ سبسکرائب کرنے نیں، لائک دینے نیں، شیئر کرنا اے، بیل آئیکن کرنا اے، تاکہ آن والی ویڈیو میری تہانوں دوبارہ فیر جلدی ملے۔ اور پوری ویڈیو شروع توں لے کے آخر تک تسیں دیکھنی اے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ دوسری روٹی چ میں پٹھی پائی اے۔ ایہہ سیم اونج ای آلوآں والی پٹھی دی۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ ایس طرح ای میں بناواں گی۔ ایہہ آہستہ آہستہ ایہنوں اپنے کناریاں نوں اکٹھے کرنا اے، ملانا اے جی۔ ایہہ ملا کے فیر ایہنوں ہلکا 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 پریس کرنا اے ہتھاں نال، یعنی کہ ویلنا اے ہتھاں دے نال ای، بیلنے نال نئیں۔ اوس توں بعد تہاڈی مرضی، تسیں بیلنے نال ساری روٹی تیار کرو، چاہے ہتھاں نال کرو، ٹھیک اے، ایہہ تہاڈی مرضی اے۔ بہت اچھی بنے گی۔ شروع توں لے کے آخر تک ویڈیو ضرور دیکھنی اے۔ جو میں مصالحے پائے نیں، شاید تسیں ایس توں وی اچھے پاندے ہووو، اچھی بناندے ہووو۔ ذرا میرے طریقے نال بناؤ گے، بہت مزہ آئے گا۔ ایہہ بنانا اور بار بار بنا کے بچیاں نوں کھلانا، بہت مزہ آئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ہلکا ہلکا میں بیلنے تے پریس کر رہی آں، ٹھیک اے۔ اوس توں بعد ایہنوں میں توے تے پاواں گی وڈی کر کے، ٹھیک اے۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ بس۔ بڑی پیاری روٹی بنی اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ گول وڈی وی بنی اے ماشاءاللہ، اور پیاری وی۔ کھاؤ گے، بناؤ گے، مزہ آئے گا۔ مزہ نہ آئے تے پیسے واپس۔ ٹھیک ہو گیا۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، آلو والا پراٹھا بن رہیا، بہت مزے دا، بہت اچھا۔ کھاؤ گے، بناؤ گے، بہت مزہ آئے گا، مزیدار کم ای اے۔ ہاں جی۔ دوناں سائیڈاں تے ایس طرح آئل لا لو۔ کوئی کم آئل کھاندا اے، کوئی زیادہ، جس طرح تہاڈا دل کرے۔ دیسی گھیو لاؤ، آئل لاؤ، اپنی صحت دے مطابق، طبیعت دے مطابق، جس طرح تہاڈا دل کرے۔ ہاں جی، ایہہ دیکھو، ایس طرح ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مزے دی بنے گی۔ کھاؤ گے، بناؤ گے، یاد کرنا۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، انج لال پراٹھا ہونا چاہیدا ساری طرف۔ کنے پیارے پھل بن گئے نیں، ٹھیک اے۔ ایہہ بن گیا پراٹھا میرا تیار اے۔ ایہہ میں ڈش آؤٹ کرتا۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو کنا پیارا ماشاءاللہ پراٹھا بنیا آلو والا، ٹھیک اے۔ ایہہ نال دہی کھاؤ، سادی بنا لو، جس طرح تہاڈا دل کرے۔ سفید زیرہ پانا ویسے پا لو، اور بہت مزے دا بنے گا۔ کھا کے، بنا کے تے مینوں کمنٹس زیادہ زیادہ کرنا اے، لائک دینا اے، شیئر کرنا اے اور بیل آئیکن کرنا، میری آن والی ویڈیو وی تہانوں ضرور ملے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پیاریاں پیاریاں ڈشاں بنانا، خوشی نال کھانا، خوشی نال بنانا، ٹھیک اے۔ اللہ حافظ۔